تہاڈی افطاری تے لعل موسیٰ ای ہوندی ہونی جا کے، کہ کرک جاندے او؟ نہ، لعل موسیٰ تے نہ، پنڈ۔ وشکار۔ وشکار۔ اوہ نا کم ای ایسا اے، لیٹ ہو جاندا بندہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ امید اے تساں سارے ٹھیک ٹھاک ہوسو، اللہ دا شکر اے میں ٹھیک ٹھاک۔ اللہ دا نام لے کے اج دی ویڈیو کرنی شروع۔ اچھا جی، اج نواں روزہ اے ماشاءاللہ۔ تے ہن میں جا رہیا مسجد نماز پڑھن فجر دی۔ اچھا جی، ٹائم ہو گیا 3 دا، تے دھپ جیہڑی اے نا اج اتنی زیادہ نہیں آئی، کیونکہ بدل دا موسم بنیا، جیہڑیاں نیں نا بدلیاں، دیکھیا کیہڑے کیہڑے جیہڑے نیں بدلیاں اوہ بنیاں نیں واہ۔ تے وا جیہڑی اوہ وی اج چنگی پئی جھلدی صبح دی۔ ہالی جیہڑا نا سٹل وا جیہڑی اوہ چنگی پئی جھلدی۔ تے مال ہن میں لے کے چلاں گھر، کیونکہ ایہہ ٹائم ہو گیا 5:30 دا۔ تے چلنے ہن مسجد، جا کے بیان جیہڑا اے اوہ کرنے آں ریکارڈ دوسرے چینل واسطے۔ تے فیر جیہڑا نا افطاری دا اچھر ٹائم ہو جائے۔ رحمان وی تیار ہو گئے، چلیے۔ جی۔ اچھا۔ بڑا جوڑا سٹیا ای منڈیا۔ ملک مین دودھی آیا جی۔ تہاڈی افطاری تے لعل موسیٰ ای ہوندی ہونی جا کے، کہ کرک جاندے او؟ نہ، لعل موسیٰ تے نہ، پنڈ۔ وشکار۔ وشکار۔ اوہ نا کم ای ایسا اے، لیٹ ہو جاندا بندہ۔ بارش دا موسم جیہڑا نا بنیا، دیہاڑی وی اج بدل جیہڑا نا بنیا رہیا، تے ہن وی جیہڑا نا بنیا، تے وا جیہڑی اوہ جھلدی پئی۔ ہو گئے 5 وج گئے تے 35 منٹ، تے افطاری چ جیہڑا نا ہالی تقریباً میرے خیال چ منا کو گھنٹہ رہندا اے۔ تے افطاری دی فروٹ جیہڑا نا اوہ منڈے کٹدے پئے نیں، پریپریشن ہوندی پئی۔ تے ایہہ منڈا جیہڑا اے، ایہہ بہت ای محنتی، صحیح کم پیا کردا اے روزے اندر۔ ہاں جی، آ گئے او؟ جی ہاں۔ ماشاءاللہ جی۔ کیسا رمضان گزر رہیا اے؟ بہترین، ماشاءاللہ جی۔ تے گرمی زیادہ تنگ تے نہیں کردی اے؟ اج زیادہ ہی اے۔ چلو، اللہ کیتا پہلا عشرہ سمجھو، کل آخری روزہ اے۔ تے فیر 20 روزے رہ گئے۔ فلٹر دا پانی پیا بھرنا تازہ؟ شاباش۔ منڈا جی جگ پیا بھردا اے۔ فلٹر جیہڑا نا تہانوں پتہ اے لگے آ ایتھے مسجد، تے صاف پانی جیہڑا ایہہ جگاں چ بھردا پیا۔ السلام علیکم جی، آ گئے او؟ صحت طبیعت ٹھیک ٹھاک نیں؟ الحمدللہ، اللہ دا۔ عادل شیر لگے آ۔ تیرا نام مینوں بھل جاندا منڈیا۔ عبدالجبار، عبدالجبار اے جی، عادل تے رحمان۔ ایتھے بچیاں واسطے بچہ پارٹی ایتھے ہووے دی جی، کیونکہ اوتھے جیہڑا نا بچے پانی وی روڑھ سٹدے نیں تے اونج وی جیہڑا نا ایتھے آؤٹ سائیڈ جیہڑا ایتھے ڈیلی جیہڑا نا بچیاں واسطے ایتھے دریاں پا کے تے ایتھے کھلی جگہ تے ایتھے جیہڑا نا ان سائیڈ تہانوں پتہ اے۔ اچھا جی، ٹائم ہو گیا 5 وج کے تے 42 منٹ تے دیکھیا اوہ گھڑی سامنے لگی، جیہڑی وڈی گھڑی اوہ ایدھر لگی۔ تے قاری ہوری وضو کرن گئے نیں، وضو کر کے آندے نیں۔ اچھا جی، بیان جیہڑا نا ریکارڈ کر لیا ماشاءاللہ۔ تے ہن افطاری ٹائم ہو گیا، تقریباً 1-2 منٹ رہ گئے نیں افطاری۔ روزے دار۔ بسم اللہ۔ الحمدللہ جی، نماز پڑھ لئی، نویں افطاری کر لئی۔ ہیں؟ ایہہ شمریز پیا کہندا شامی جیہڑا نا، اج بنا تھڑی۔ اوہ نڑیکا بنے آ، لہنا چڑھنا ایتھوں جیہڑا نا مشکل اے۔ بندہ وڈیرا بندہ وی تے دوجا وی آرام نال اندر ہو جائے تے اندروں باہر نکل۔ آ تھڑی بنی ہوئی نا آسانی نال۔ اچھا جی، کل انشاءاللہ جیہڑا نا۔ دیہاڑی فیر چنگی گزر جاندی اے۔ جی الحمدللہ۔ پانی شانی رجھ نا؟ پانی چھپڑے جا اے، چھپڑیاں ہی تے ہن سکیا جاندا۔ نہیں، چھپڑیاں تے سکنا، چھپڑے چ تاری نہیں لاندیاں؟ دا لگدی اے کہ لاندیاں نے۔ ہن لاندیاں نے نا، دھپ شپ لگدی۔ ہن تے آ جاندیاں نے، 10 وجے کھولی دیاں نے۔ اچھا۔ تے جاندیاں سدھیاں چھپڑے دے وچ۔ آہ، کوئی گھنٹہ اوتھے رہیاں۔ جی۔ کوئی دو پراں گھنٹے پھریاں۔ اینا ہی ٹائم ہوندا۔ اج آندیاں فیر کوئی گھنٹہ وچ لایا نے۔ جی۔ دن بہ دن گرمی تے ودھ گئی۔ گرمی نے تے ودھنا اے۔ جی۔ عیدوں بعد گرمی زیادہ۔ فیر تے سمجھو بیساکھی چڑھ گئی نا۔ نہیں، پانی نہیں مکدا اے تھوڑے وی۔ پانی مک وی جائے تے اوہ ٹربائناں لگیاں نے اُرلے چھپڑے دے وی اُتے۔ تے پراں وی ہے اوتھے وی، تے اوہ چلا کے فیر بھر لئی۔ یار، گھر ہی ویچ دی۔ تاں ہی نا اوتھے وی ہے۔ ہاں۔ اوہ تے اُتے ایتھے وی ہے بوٹیاں دی۔ جی ہاں۔ ہن تے کمی کوئی نہیں، اللہ دا فضل اے۔ جی ہاں، جی ہاں۔ اج ضرورت پے وی جائے تے۔ تے اوہ چلا کے دو دیہاڑے پانی فیر ہو جاندا۔ اوہی گل اے نا۔ ہن تے جیہڑا نا۔